فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، اللہ دے کولو ڈر جاؤ جویں ڈرندہ حق کے۔ اس حال دے اندر تسی دنیا تو جاؤ، تسی مسلمان ہوو، ایمان والے ہو، اللہ دے کولو ڈر جاؤ۔ اتھے ایمان والے نے مخاطب کیتا ہے۔ دوسرے مقام تے اللہ فرماندے نے یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ اتھے کیا الناس اے دنیا دے لوگو، اتھے کیا ایمان والے ہو، اتھے ایمان والے انو مخاطب کیتا ہے۔ اتھے الناس دا لفظ آ گیا ہے۔ الناس یہ یہودی بھی نے، عیسائی بھی نے، ہندو بھی نے، مجوسی بھی نے، مسلمان بھی نے، سکھ بھی نے، سارے ہی الناس سے شامل نے۔ اے دنیا والے ہو، اللہ دے کولو ڈر جاؤ جنہیں تھوانو ایک جان چو پیدا کیتا ہے۔ سب تو پہلے اللہ نے بابا جی آدم نو بنایا ہے، بابا جی آدم نو پیدا کیتا ہے۔ اللہ بابا جی آدم دی کھبی پسلی دے وچوں حضرت اماں جی حوا نو پیدا کیتا ہے۔ جڈا قد بابے آدم دا سی اوڈا ہی قد اماں جی حوا دا سی۔ بابے آدم دا قد کڈا سی 60 ہاتھ یعنی 90 فٹ، تے اماں جی حوا دا قد بھی 60 ہاتھ 90 فٹ۔ کتوں پیدا ہوئی؟ کھبی پسلی، پسلی ٹیری ہوندی ہے سیدھی، بول دے نہیں۔ یہ تھے اگے بھی اللہ نے کیا، پھر میں مرد تے عورت تو بہت زیادہ مرد تے عورتاں پیدا کر دیتیاں۔ اگے آئیے نا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام، اللہ دے کولوں ڈر جاؤ، قیامت دے دن تھانو اللہ نے اپنے کٹہرے چ کھڑیاں کر کے صلہ رحمی دا سوال کرنا ہے۔ صلہ رحمی دا سوال ہونا ہے۔ صلہ رحمی کنو آندے ہو؟ جڑا رشتہ دار چنگا سلوک کرے او دے نال تسی بھی چنگا کرو، اے کدا صلہ؟ او مندہ کرے تو چنگا کرو، مندہ بولے تو چنگا بول، او مندہ ورتے تو چنگا ورت، ایدہ نا صلہ رحمی ہے۔ تیسی کیا نے مولوی جی انہیں منو ایک گال کڑی ہے، میں انہوں 5 نہ کڑا، میں کنک دی روٹی نہیں کھاندا، بولتے انہیں ایک چپیٹ ماری ہے، میں 5 نہ مارا۔ او بھئی صلہ رحمی کریا کرو، نکیاں نکیاں گلاں تو اپنیاں بھیناں تے بھائیاں نہ ناراض نہ ہویا کرو۔ رشتہ لیا نہیں دتا نہیں، چل مرن جی مک گئی، منڈیاں نو بٹھا گیا اندہ میں مر گیا تے میرے بھرا نو میری 4 پائی نو ہاتھ بھی نہ لان دیا۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا 1 سال تک اپنے بھائی بہن رشتہ دار نہ ناراض رہندا نا، اللہ دے نامہ اعمال چ ایک قتل دا گناہ درج کر دے گا۔ صرف نمازیں کام نہیں ہونی ہے، جڑا بندہ دل چ بغض رکھدا ہے نا، لیلۃ القدر دی رات سارے نو معاف کیتا جاندا ہے، ایک اللہ مشرک نو معاف نہیں کردے، دوجا قطع تلقی کرن والے نو اللہ معاف نہیں کردے۔ جڑا رشتہ داری نو توڑ دے، لا يدخل الجنت قاطع، قطع تلقی کرن والا کدی جنت چ داخل نہیں ہوئے۔ یہ ہن ایتا او نے جڑیاں نبی علیہ السلام نکاح پڑھاندے بھی پڑھ دے سی۔ اتقوا اللہ اگے آئیے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ اللہ پاک فرماندے نے دنیا دے لوگو
اے ایمان والے اللہ کو ڈر جاؤ جویں ڈرندہ حق کے جیڑی گل کرو پختہ کریا کرو قول دے پکے ہو جاؤ کمنٹ منٹ دے پکے ہو جاؤ جیڑا لکھ لکھا کر دیو زبان کر دیو دے تو پھریا نہ کرو اگر مجھ کسے نو لکھ دی دیتی یا نال داندہ 1,20,000 للہ اتھے ہی مکر جن بول دے نہیں جیڑا زبان کر کے کمنٹ منٹ کر کے لکھ لکھا کر کے مکردہ قیامت دے دن آئے گا اللہ دی پشت دے اتے غداری دا جھنڈا لانگے تے نال کہیں گے فلانے دا بیٹا ہے فلانے دا پتر ہے آئیے ذرا غور کیجئے پکی گل کرنی ہے جدوں قول دے پکے زبان دے پکے زبان دے سچے ہو جاؤ گے 2 انعام دیاں گا پہلی گل لے وے یصلح لکم اعمالکم میں تھوڑی زندگی دے سارے اعمال دی اصلاح کر دیاں گا ویغفر لکم ذنوبکم میں تھوڑی زندگی دے سارے گناہ ہی معاف کر دیاں گا عربی دے اندر گین فارا غفر اس گڑے تے ٹوئے نو کیا جاندہ ہے جدے اندر گندگی سٹ کے مٹی پا دیتی جاندہ اللہ دے نے جدو قول دے سچے زبان دے پکے ہو کے آؤ گے کمنٹ منٹ دے پورے ہو کے آؤ گے میں تیری زندگی دے گناہاں دی غلاظت نو ٹوئے چ سٹ کے اتے رحمت دی مٹی پا دیاں گا اللہ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا اللہ دے نے ہی لوگ کامیاب نے جڑے اللہ تو دے رسول دیاں گلاں مندے نے میں تینوں قرآن پاک دا ایک ہور مقام سنا دیواں تے متقین دی عظمت سن لو اللہ فرماندے نے واللہ ولی المتقین اللہ یار متقیاں دا تقوی والے لوکاں دا یار اللہ ایک ہور مقام تے اعلان پہ کر دینے وَلَوْ أَنَّ أَهْلَ الْقُرَىٰ آمَنُوا وَاتَّقَوْا لَفَتَحْنَا عَلَيْهِمْ بَرَكَاتٍ مِّنَ السَّمَاءِ قرآ کریا دی جمع قرآ بستیاں والے پنڈا والے صحیح مانیا چی ایمان لے اون تے متقی بن جان میں آسمان تو انہاں واسطے رحمت تے برکتان دے دروازے ہی کھول دیاں اللہ تو انو مخاطب کر کے کہہ رہے ہیں اگر پنڈاں والے بستیاں والے صحیح بندے بن جان تے میں آسمان تو رزق دے پھاٹک ہی کھول دیاں برکتاں دے دروازے کھول دیاں وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا جڑا بندہ میرے کولوں ڈر گیا اسی او دے سارے کام ہی آسان کر دینے وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ وَيُعْظِمْ لَهُ أَجْرًا جڑا بندہ ساڈے کولوں ڈر گیا اسی او دی زندگی دے گناہ معاف کر دینے تے اللہ دے ہاں او دا بہت بڑا اجر ہے انہوں بہت بڑا اجر بھی عطا کر دینے اجے بھی نہیں سمجھے میں قرآن پاک دا ایک ہور مقام سنان لگا اللہ فرما دینے وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ لَا يَمَسُّهُمُ السُّوءُ وَلَا هُمْ يَحْزَنُونَ قیامت دا دن ہوئے گا مالداراں نے منڈے کی بیریاں دا بڑا وڈا زمیندار ہے انہیں نجات پانی ہے نہیں کوئی مالدار تاجر ہے انہیں نجات پانی ہے نہیں وَيُنَجِّ اللَّهُ الَّذِينَ اتَّقَوْا بِمَفَازَتِهِمْ ہسی قیامت دے دن نجات دیاں گے نجات پان گے جڑے ساڈے کولوں ڈر دینے انہاں نو خوف بھی نہیں ہوئے گا انہاں نو غم بھی نہیں ہوئے گا
تے جیڑا رب کولوں ڈر گیا وہ ایتھے بھی تر گیا تے اگے بھی تر گیا. ہن میں 3 حدیثاں لگا سنان ڈر دے حوالے نا. ایک بندے کو گناہ بڑے ہو گئے نے, اینے گناہ ہوئے نے, اینے گناہ شمار ہی کوئی نہیں. ایک دن پلیا چکیا اللہ دے گھر چا جاندا ہے تے آندا ہے اللہ میرے تو ود کے گناہگار کوئی نہیں تے تیرے تو ود کے بخشنہار کوئی نہیں. اللہ میرے گناہ معاف کر دے. ادھروں آنسو نکلے آئے, ادھر میرے ال ویکھو رخسارا نو ٹچ کر کے زمین تے ڈگ پیا. اتوں آواز آوندی ہے میرے کولوں ڈر کے رون والیا میں اج تو بعد تیرے تے جہنم دی اگ نو ٹھنڈیاں کر دیتا ہے. تے دوسرا بندہ کیڑا ہے گناہ سامنے رکھے نے رویا ہے. اوکھا سوکھا ہو کے نا اینا کو آنسو کڈیا ہو جنہ کو مکھی دا سیر ہے. مکھی دا سیر ویکھے حدیث دے الفاظ میں نے مکھی دا سیر اے پلکا نہیں آنسو لگا. ایتھے تھوڑا روئے گا مول بہتا ہے, قیامت نو بہتا روئے گا مول کو نہیں. اوتھے جہنمی اینا رون گے اینا دے آنسو چ کشتیاں بھی چلا دتیاں جانتے ہو بھی چل پین گے. حافظ ابن کثیر لکھتے ہیں اے آنسواں دی جگہ تے خون جاری ہو جائے گا اینا رون گے, لیکن ادو رونا کم نہیں آئے گا. ہر وقت کا ہنسنا کہیں تمہیں برباد نہ کر دے, تنہائی کے لمحوں میں بیٹھ کر کبھی رو بھی لیا کر. ایتھے تھوڑا رو کدے علیحدگی بہ جا کر روزانہ اودے نال بھی گلاں کر لیا کر چار. دنیا نے جو کرنا ہے رحمان نہ کر کے ویکھ. او دے سامنے کیا کر تیرا در چھڈ کے کتے جاواں میں. بول دے نہیں یاروں تیرا در چھڈ کے کتے جاواں میں, کنوں دل دا حال سناواں میں, کدے اگے ترلے پاواں میں, بوا ہور کوئی مینوں وکھا دے توں, دل قدسیاں دے تڑپا دے توں, سائیں وحدت ناد وجا دے توں. اللہ اللہ تیرے در تے آئے اسی روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے مڑ مڑ کے. اللہ تیرے در تے آئے روڑ روڑ کے تیریاں منتاں پہ کرنے موڑ موڑ کے, سر سٹ کے ہتھانو جوڑ جوڑ کے ایک خیر دا چٹکا پا دے تو. کو سمجھ آؤں ڈے جی, ایک خیر دا چٹکا پا دے تو, دل قدسیاں دے تڑپا دے تو. اللہ تیرے در جیا در کوئی ہور نہیں, عرشاں والیا تیرے در جیا در کوئی ہور نہیں, ساڈیاں منتاں نے تیرے اگے زور نہیں, اور ساڈے پاپاں دی گٹھری پھول نہیں, جا بخش دیتا ہے فرما دے تو. اللہ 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 در چھڈ کے آئے اسی در تیرے تے, رکھ آساں فضل گنیرے تے, ہن سختی نہ کری میرے تے, میر رحمت والا پا دے تو. کدی او دے سامنے بہ کے نا گلاں کریا کرو. پچھلی راتی اٹھ کے نا چلو بہت ہی تہجد لمبی چوڑی نہیں نا پڑھی جاندی تے 2 نفل ہی پڑھ لیا کرو. نبی پاک نے فرمایا 2 نفلاں 10 آیتاں پڑھ لے 10 آیتاں. تو ہاں کہنا مولوی جی 10 آیتاں تے سانو اوندی نہیں پڑھیے کیویں؟ او فلک ناس تے اوندی جے کہ نہیں؟ فلک دیاں 5 نے, ناس دیاں 6 نے, کنیاں ہو گئیاں 11. تے نبی پاک نے کی فرمایا 10 آیتاں. جیڑا پچھلی راتی 2 نفل پڑھدا ہے تے 2 نفلاں چ 10 آیتاں پڑھدا ہے, یعنی پہلی چ فلک پڑھ لے دوجی چ ناز پڑھ لے 11 ہو گئیاں. اے نا فلک تے ناز پڑھ کے 2 نفل تو پڑھ لے روزانہ تے قیامت نو اللہ نے تینو غافلاں چوں نہیں اٹھاواں گا, تہجد گزاراں چوں اٹھاواں.
کیڈا سوکھا جا کام ہے یار، بول دے نہیں پر آکھو مولوی جی ساڈے کو فجر نہیں پڑھی جاندی تسی نفل والے پاسے لاؤ ہیں، بول دے نہیں۔ لیکن اللہ نہ گلاں کرن والے بندے رب نو بڑے پیارے لگدے نے۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا، بولے آجے بولے آجے۔ وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما۔ کتے اللہ فرماندے نے اے نے او بندے جنہ دیاں صفات عباد الرحمن نے اے زمین تے چل دے نے کسے نو دکھان دے ہی نہیں تے ہون ولی ہوئے جدے پیرا جو کنگرو ہون گال چٹال ہون لکوں لالے ادھا ولی تے پورا لالے پورے ولی ہے وہ بول دے نہیں اینو یاندے نے نا ولی انہیں اتھوں ملنگنی کڑی انہیں اگلے دربار تے ویچ چھڑی انہیں اگے ویچ چھڑی او دی انہیں لیندیاں دا بھی کرامت ہی میں واہ وہ بول دے نہیں ہے ولی دی جتی دی خاک ساڑیاں اکھاں دا سرمہ پر ہوئے ولی ہاں جدی رجسٹریشن قرآن کردہ رحمان کردہ تے جڑے اللہ والے ولی نے رب دے بندے نے انہاں دیاں راتاں لوکاں دے پٹھے وڈ کے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں لوکاں دے ڈنگر کھول کے نہیں گزر دیاں راج لوکاں نو لٹ کے نہیں گزر دیاں یا قبراں تے توہیں تخا کے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں قبراں دے اتے پنگا کوٹ کے چرسا پی کے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں کلپاچ نہیں گزر دیاں بدکاری تے اڈیاں تے نہیں گزر دیاں انہاں دیاں راتاں کتھے گزر دیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں کتھے گزر دیاں نے سجدے کر کر
بول دے نہیں رکوع کر کر اللہ دے سامنے گڑ گڑا کے تاتا جافا جنوبہم عن المضاجع يدعون ربهم خوفا وطمعا ومما رزقناهم ينفقون کہتے اللہ فرماندے نے الذین یقولون ربنا آمنا اننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین اسحار اللہ فرمایا جڑے میرے نے وہ پچھلی راتی اٹھ کے نا تے میرے کولو استغفار کردے نے ایک بندہ ہو آیا جنہوں رون آؤندا ہی نہیں بڑی کوشش کردا ہے دل پتھر ہو گیا گناہ کر کر کے اتو رب جھانک کے آندے نے چل نہیں آوندا پیا تے رون والا منہ ہی بنا لے وہ بولدے نہیں رون والا منہ ہی بنا لے نا تہی تیرا رون والا منہ ہی ویکھ کے نا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات تیری زندگی دے گناہاں نوں وی نیکیاں بنا دے تو آتے صحیح نا وہ بندہ جنہیں توبہ کر لئی یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا باجوہ صاحب مفتی صاحب کتے ستے تھے توبۃ نصوحا مفتی صاحب جی جدو ماشاءاللہ نہ سمجھو مفتی صاحب ستے میں میرا یور لگتا ہے پیچھے مفتی صاحب نہیں بولن دے توبۃ نصوحا جڑا سچے دل نہ توبہ کر دے ایتھے حدیث سنا دے التائب من الذنب کمن لا ذنب لہ او توبہ کرن والا ایویں جویں انہیں زندگی کدی گناہ کیتا ہی نہیں سبحان اللہ صدقے جاواں پیغمبر دی سونی زبان تو لکھاں جانا ہون تے پیغمبر دے ایک ایک لوں تو وار دے آنکھ پھر بھی ادا نہیں ہوتا اور بول دے نہیں پیغمبر علیہ السلام نے فرمایا توبہ کرن والا ایویں جویں زندگی چنے گناہ کیتا ہی کوئی نہیں پر توبۃ نصوحا سچے دل نہ صاف دل لے کے جدو صاف دل لے کے آئیں گا اسار ربکم ان یکفر عنکم سیئاتکم ویدخلکم جنات تجری من تحتی الانہار یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه نورهم یسعی بین ایدیہم وبایمانہم یقولون ربنا اتمم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر آج دل کردہ ہے تو انہوں قرآن ہی سنائی جائے بول دے نہیں اللہ اکبر کدی اللہ دے کولو یار معافی مانگ کے ویکھو دے صحیح او دے کو ڈر کے ویکھو دے صحیح اللہ نے تیرے معافی منگن چ دیر ہے میرے معاف کرن چ دیر تیرے منگن چ دیر ہے میرے عطا کرن چ دیر نہیں تو آتے صحیح اور تیری جمن والی ماں نو بھی تیرنا اتنا پیار نہیں جنہ مینوں پیار ہے ہاں کنا درجہ رحمت دا 100 درجہ ہے
اللہ نے ایک درجہ میں دنیا ہی تقسیم کر چھڑیا ہے جس ماں نو ایک دیتا ہے نا سردیاں جی بچہ پیشاب کردا ہے چوک کے سکی جگہ پاندی پھر پیشاب کردا ہے چوک کے اپنے سینے تے لٹا لیندی آندی کدی تے سیاںا ہو ہی جائے گا اتوں آواز آندی ہے جنوں ایک درجہ دیتا ہے او تینوں گلی جگہ تے سلانا پسند نہیں کردی تے 99 درجے میرے کول نے میں تینوں جہنم تے جلانا کیویں پسند کراں بول وہ کیویں جلائے وہ آندا میرا دل ہی نہیں کردا میں تینوں جہنم چ بھیجا مولا بڑا غفور الرحیم ہے تو رحم کر دیاں ذرا نہ اکنا ہے نا فرمانیاں اسی تیریاں کر دے پر تو رحمت دی نظری تکنا ہے اسی عیب کر دے پاویں تھک جائیے تو بخش دا مول نہ تھکنا